حسین سارے نظارے آدم، حسین سارے نظارے آدم، علی جیاں کوئی نواب کہنی، حسین سارے نظارے آدم، علی جیاں کوئی نواب کہنی، اے چند سورج ستارے آدم، علی جیاں کوئی نواب کہنی، حسین سارے قطادہ ہوئے بلال ہوئے، بلال جان کوئی بلال ہوئے، قطادہ ہوئے بلال ہوئے، بلال جان کوئی بلال ہوئے، صحابہ سارے دے سارے آدم، صحابہ سارے دے سارے آدم، علی جیاں کوئی نواب کہنی، حسین سارے نظارے آدم، پوچھو اے رب دے جلیل کولو تورات یا انجیل کولو، پوچھو اے رب دے جلیل کولو تورات یا انجیل کھولو، قرآن دے وی سپارے آدم، قرآن دے وی سپارے آدم، علی جیاں کوئی نواب کہنی، حسین سارے نظارے آدم، باویں بابا فرید ہوئے یا کہ خواجہ فرید ہوئے، جہان دے کل دوار آدم، جہان دے کل دوار آدم، علی جیاں کوئی نواب کہنی، حسین سارے نظارے آدم، مہکتا کہنی علی دا نوکر، میدان احدہ ایمان حیدر، مہکتا کہنی علی دا نوکر، میدان احدہ ایمان حیدر، میرے جان کوئی بے سہارے آدم، میرے جان کوئی بے سہارے آدم، علی جیاں کوئی نواب کہنی، حسین سارے نظارے آدم، علی جیاں کوئی نواب کہنی، اے چندر سورج ستارے